تک صدیق اکبر سید اتے فرمائیے تو او صدیق اکبر سید علمی روحانی مقام کیا ہو سی امام کعبہ رحمت اللہ علیہ لکھیں دن من انفق درہمن علی قراءت مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کان رفیقی فی الجنہ فرمایا جڑا حضور دے میلاد دے اتے ایک درہم ایک ریال ایک روپیہ خرچہ کرے فرمایا وہ جنت صدیق اکبر دے کٹھے موجود نعرہ تکبیر نعرہ رسالت شان مصطفیٰ میلاد مصطفیٰ علماء اہل سنت اور میرے پیارے آقا دا چوتھا خلیفہ کون ہے مولا علی رضی اللہ تعالی عنہ وقت نہیں ورنہ میں حضرت عمر شہیدہ فرمانی سنا ماہا سرکار دے میلاد دے بارے حضرت عثمان شہیدہ قول بھی سنوا ماہا میرے پیارے نبی دا چوتھا خلیفہ کون ہے مولا علی رضی اللہ تعالی عنہ کون علی حدیث پاک ہے سرکار فرمے دن انا مدینۃ العلم وعلی بابھا سرکار فرمے دن میں محمد علم دا شہرہ میڈا علی کیا ہے علم دا دروازہ ہے انا مدینۃ العلم وعلی بابھا سرکار فرمیندن میں محمد علم دا شہرہ میڈا علی علم دا دروازہ ہے اور حضرت علی سیدہ مقام ولایت کیا ہے امداد المشتاق الى اشرف الاخلاق کتاب اٹھا کے دیکھو علماء دے بندہ پیر و مرشد مولانا اشرف علی تھانوی لکھے گا پہ مولا علی سیدہ مقام ولایت آپ فرمیندن کہ جڑے ویلے حضرت علی سید گھوڑے دے سوار تھی میں نہا آپ پہلا قدم رکاب کے اندر رکھے دے ہن الحمد کنے رب دے قرآن دی تلاوت شروع فرمے دے ہن اجن آپ دا دوجھا قدم رکاب تک نہ پہنچ دا ہے جوان بناس تے پہلے گیا مسلمانوں ایمان نہ لاکھو کہ گھوڑے سوار جڑا صحیح مانے گھوڑے سوار ہوئے کتنی دیر لینے ایک سیکنڈ دے اندر گھوڑے دے اتے سواری فرمین لیکن تھانوی صاحب علماء دے بندے پیر و مرشد لکھے دے بین حضرت علی شہیدی کرامت ہے کرامت کہہ کو آدھن موجزہ کہہ کو آدھن لکھیں دن محدثین کہ انسانی عقل دنگ رہ بنجے حیران رہ بنجے او کم اگر اللہ دے ولی کنے تھی بنجے تا کرامت ہے اگر اللہ دے پیغمبر کنے تھی بنجے تا او موجزہ مسلمانوں حضرت علی سے جڑا پلک جھپکن دی دے قرآن دا ختم فرماوے تا خود اندازہ لاؤ او علی سے تا چاہی مقام مسلمانوں امام کعبہ رحمت اللہ علیہ نعمت القبرہ کتاب دے اندر لکھیں دن کہ وقال علی من عظم مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت علی سی فرمیدن جڑا سرکار دے میلاد دی تعظیم چا کرے ادب چا کرے احترام چا کرے محبت دے نال محفل میلاد دے وچا کے حضور تاجدار مدینہ دا میلاد پاک سنے چا فرمایا وقان سببا لقراءتہ یا حضور دے میلاد پڑھواون دا سبب بن پوے محبت دے نال پیارے آقا دا میلاد پاک پڑھواوے چا مولا علی صحیح فرمیدن لا یخرجو من الدنیا الا بالایمان فرمایا اے میلاد پاک دی تعظیم کرن والا ادب کرن والا احترام کرن والا اے دنیا تو ایویں نہ مرسی مردے ویلے آنکھوں پیارے آقا دا کلمہ نصیب دی لا یخرج من الدنیا الا بالایمان
مولا علی صحیح فرمیندن او ای دنیا تو ایویں نہ نکل سی ایویں خارج کوئی نہ تھی سی جب تک کو پیارے آقا دا مردے ویلے کلمہ نصیب نہ تھی سی اور پھر مرن تو بعد اگا حضرت علی صحیح فرمیدن امام رحمت اللہ علیہ لکھے دے پین وَيَدْخُلُ الْجَنَّةَ بِغَيْرِ حساب فرمایا حضور دے میلاد دا ادب کرن والا تعظیم کرن والا جڑے ویلے مر کے قبر دے اندر داخل تھی سی وَيَدْخُلُ الْجَنَّةَ بِغَيْرِ حساب فرمایا وہ بغیر حساب و کتاب دے جنت دے داخل تھی کیڑا سونا عقیدہ ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ اور امام حسن بصری رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی ہن تابعی ہن امام حسن بصری صحیح 100 تو زائد صحابہ کرام دی آپ نے زیارت فرمائیے امام حسن بصری رضی اللہ تعالی عنہ امام کعبہ رحمت اللہ علیہ لکھے دے پین حضور دے تابعی دا کیا عقیدہ ہے حضور دے میلاد پاک دے بارے لکھے دن وقال امام حسن بصری رضی اللہ تعالی عنہ وَدِدْتُ لَوْ كَانَ لِي مِثْلُ جَبَلٍ أُحُدٍ ذَهَبًا امام حسن بصری صحیح فرمیدن اگر اور بے نیاز رب میں کو احد پہاڑ جتنا سونا دے دے وے ہاں آپ فرمیدن میں کیا کرا ہاں فَانْفَقْتُهُ عَلَى قِرَاءَةِ مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرمیدن ایک رتی بھی گھر نہ رکھا ہاں ایک ماشا بھی گھر نہ رکھا ہاں سارا کچھ حبیب دے میلاد تے لوٹا دے کیڑا سونا عقیدہ ہے امام حسن بصری رضی اللہ تعالی عنہ وَدِدْتُ لَوْ كَانَ لِي مِثْلُ جَبَلٍ أُحُدٍ ذَهَبًا آپ فرمیدن بے نیاز رب 6 کلومیٹر لمبا پہاڑ ہے احد پہاڑ بہت بڑا پہاڑ ہے اگر بے نیاز رب آپ فرمیدن احد پہاڑ جتنا میں کو سونا دے دے وے ہاں میں کیا کرا ہاں حضور دا عاشق خادم غلام لکھ فرمیدہ پہ فَانْفَقْتُهُ عَلَى قِرَاءَةِ مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کان رفیقی فی الجنہ فرمیندن سارا کچھ محبوب دے میلاد تے لوٹا دے اور اج دا دی 12 ربیع الاول دا دی کتنی برکت والا دی ہے کتنی برکت والا دی ہے 12 ربیع الاول شیخ محقق شیخ کامل حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ دی کتاب ما ثبت بھی سننا اٹھا کے دیکھو حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ کون شخصن آپ دا علمی روحانی مقام کیا ہے علماء دے بندہ پیر و مرشد مولانا اشرف علی تھانوی کتاب دا نام افاضات یومیہ میڈے کنے 11 جلدہ موجود ہیں جلد جلوٹھی اٹھا کے دیکھو علماء دے بندہ پیر و مرشد لکھے دا پہ شاہ صاحب حضوری مقام رکھ دے ہن ہر رات شاہ صاحب کو آنکھوں پیارے آقا دی زیارت نصیب ہر رات حضور علیہ الصلوۃ والتسلیم دی زیارت نصیب تھی دنیا دی جے کو گول ہے ہر دم فرید دے کول ہے دنیا دی جے کو گول ہے ہر دم فرید دے کول ہے البصر یومن عدید وے ہر ویلے یار تے دید وے ہر ویلے یار تے دید وے حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ تھانوی صاحب لکھے دے پین جیڑے ویلے دل تے اندر عشق مصطفیٰ دا درد پیدا تھی وے ہاں تڑپ پیدا تھی وے ہاں طلب پیدا تھی وے ہاں خواہش پیدا تھی وے ہاں اس ویلے کیا تھی دا ہے حجابات اٹھویں دے ہن پردے مرتفع تھی وے دے ہن حضور تاجدار مدینہ آپ دے سامنے جلوہ نما ہوں دے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری سرکار کی آمد
آمد منتھار کی آمد طٰہٰ کی آمد علماء اہل سنت رج رج پیارے آقا دا دیدار فرمے دے اور مزید تھانوی صاحب لکھے دے حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ ہندوستان تو پیدل سفر کر کے مدینہ منورہ پہنچے جڑے ویلے سرکار دی مزار پر انوار دے اتے پہنچن سبحان اللہ اس گنبد خضرا دا کیا ہی مقام ہے رب کائنات تمام مسلمانہ کو گنبد خضرا دی زیارت نصیب فرماوے میرے پیارے آقا دی حدیث مبارکہ ہے سرکار فرمیدن من زار قبری وجبت لہو شفاعتی سرکار فرمیدن جڑا میرا غلام میری مزار دی زیارت کرے سی فرمایا قیامت والے جہاڑے جس مقام دے اتے ہی ہو سی میں محمد ادا ہاتھ نب کے تے جنت وچ گنے میں من زار قبری وجبت لہو شفاعتی اللہ اکبر حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمت